یہ جڑا گھوڑا نکلتا ہے اس تے امام حسین سوار ہوئے یا اس گھوڑے دی نسل چوئے ہے یا کربلا دی زمین چوئے گزرے ہوئے ہے؟ اسے تعظیم کیوں آ گئی؟ یہ پیر کیوں چومے جا رہے ہیں؟ پھر حسین پاک دے گھوڑے کتنے لکھ ہیں؟ ہوں تو لکھاں گھوڑے موجود ہیں، تو حسین پاک دے کتنے لکھاں گھوڑے ہیں؟ ایک بھی ہائی کہ نہیں، یہ بھی ثابت کرنا مشکل ہے۔ چیزیں کہ لکھاں گھوڑے ہوں تے ہر جا تے اس میں گھوڑیاں دی تعظیم پی ہوندی۔ آخرت میں عرض کراں کہ حسین پاک دی شہادت نو ان پیش کیتا جاندا ہے کہ اگے اسلام گویا ہائی کوئی نہ، ہن حسین نے اسلام دی بنیاد رکھی، اس انداز سے پیش کیتا جاندا ہے۔ تو میں پوچھدا حسین نے کیڑے اسلام دی خاطر قربانی دیتی؟ حسین پاک نے جڑی ایڈی عظیم قربانی دیتی ہے وہ کیڑے اسلام دی خاطر دیتی ہے قربانی؟ اگلے اسلام دی خاطر کہ وہ پائیدار بن جاوے، انہوں نوی زندگی مل جاوے، یا اگلا ختم ہو جاوے تو ایک نواں اسلام جاری ہو جاوے؟ بولو، میں تو پوچھ رہا ہوں، سوال کر رہا ہوں تواڈے کول کہ اگلے اسلام دی بقا واسطے قربانی دیتی ہے یا اگلا مک جاوے تو نواں شروع ہو جاوے؟ مڑ اگلے اسلام ہے تابوت دی پوجا ہے، گھوڑے دی پوجا ہے، یہ علم دیاں سلامیاں ہاں، یہ پنجا ہے، یہ سینے تے مکاں تے کنڈے سنگلیاں تے سر تے چھلے مار کے زخم کرنے، یہ اگلے اسلام ہے جان۔ مڑ حسین دی قربانی دا مقصد کیا رہ گیا؟ وہ کیڑا اسلام ہے جس نو حسین نے زندگی نویں عطا کی تھی؟ وہ کہندے کول ہے، وہ ساڈے کول ہے یا انہاں دے کول ہے؟ نمازاں تو ساڈے کول، روزے تو ساڈے کول ہیں، زکاتاں تو ساڈے کول ہیں، حج تو ساڈے کول ہے، اور درود سلام دے تحفے ہیں تو ساڈے کول ہیں، قرآن دیاں تلاوتاں ہیں تو ساڈے کول ہیں۔ اوہی تو حسین نو وڈا کاری آکھیا جاندا ہے کہ انہاں نیزے تے چڑھ کے بھی قرآن دی تلاوت کیتی، تساں بھی کیتی ہے کدے؟ تساں بھی کدے کیتی ہے؟ یہ مندے ہی نہیں کہ قرآن اصلی قرآن، اصلی قرآن امام مہدی کول ہے، وہ قرآن لکائی بیٹھے۔ امامہ دا کم قرآن لکاونا ہے یا لوکاں نو قرآن دینا ہے؟ بیٹھو، امامہ دا کم کیا ہے؟ قرآن لکا لینا یا قرآن دینا؟ حضرت مہدی ڈرے پین میں کوئی قتل نہ کر دے، اس واسطے ڈرے پین تے 1200 سال تو انہاں دا جھاکا لاندا ہی نہیں پیا، اجے پتہ نہیں قیامت تائیں یو ظاہر ہوندے کہ نہیں ہوندے۔ مجھ سوال ہے بھی آپ بھی گئے تے قرآن بھی گیا، اے امت نال کیڑا بھلا کر گئے؟ امت کولو قرآن بھی لکا لیا تے آپ بھی لک گئے، نہ زبانی انہاں نو سمجھایا حق عیب ہے تے نہیں قرآن انہاں دے حوالے کیتا کہ قرآن پڑھ کے حق معلوم کر لین۔ اس وڈا ظلم نہ جان دی امت نال ہور کی ہو سکدا ہے جڑا مہدی کیتی پے؟ انہاں دا عقیدہ اے وے کہ اے قرآن 11 مرضی دا پیا بنایا ہے، مرضی دیاں آیتاں وچ جڑ چھڑیاں اور جڑیاں مرضی دے خلاف ہاں او وچوں کڈ چھوڑیاں۔ اصلی قرآن دی ہاں 17,000 آیتاں تے ہونے 6,000 تے 600 تے کچھ، گویا 3 حصہ رہ گیا، 2 حصے وچوں ختم ہو گئے، او بھی پہلی پچھے تے پچھے دی پہلے، وچکارلیاں سائیڈاں تے سائیڈاں والیاں وچکار آ گئیاں، اور 2000 تو زیادہ روایتاں انہاں دے مذہب دیاں معتبر کتاباں وچ کہ قرآن اصلی قرآن کوئی نہیں۔ اگر ہن 2000 تو زیادہ روایتاں تے معتبر کتاباں دیاں اے لکھے ہوئے ہوئے کہ اے قرآن اصلی قرآن نہیں، تو آخر نہیں جی نہیں یہ روایتاں غلط ہیں، آمنا وصدقنا سی مندیاں روایتاں ٹھیک نہیں، غلط ہیں، لیکن جس مذہب دیاں معتبر کتاباں دیاں صرف 2000 روایتاں جھوٹیاں ہون، انہاں کتاباں دا اعتبار کیوے تے راویاں دا اعتبار کیوے؟ 2000 تو زیادہ روایتاں جھوٹیاں ہون تے معتبر کتاباں دیاں اس مذہب دا اعتبار کیوے؟ انہاں کتاباں دا اعتبار کیوے؟ گڈی میرے کول کتاب موجود ہے، مستقل کتاب ہے 400 صفحے دی تقریباً، جیسے ثابت ہی کیتا گیا کہ قرآن اصلی قرآن نہیں، اور کوئی شیعہ ہو کے من سکدا ہی نہیں کہ قرآن اصلی قرآن، جڑا آکھے میں شیعہ بھی ہاں تے اے قرآن اصلی مندا او شیعہ ہے ہی نہیں، بکواس کردا ہے، جھوٹ بولدا ہے۔ یہ تصریح اس نے کیتی ہے 400 صفحے دی کتاب، اس نے نتیجہ یہ کڈیا کہ شیعہ ہونا تے قرآن نو مننا اے سوال ہی نہیں پیدا ہوندا کہ دو چیزیں اکٹھیاں ہو سکے۔ تو یہ امامہ دے ذمہ لا دیتا گیا کہ امامہ قرآن امت دے کولو لکا لیا ہے،
مڑ کیا نانے جان دے دین دی خدمت کیتی یا دین نو تباہ کیتا؟ جو قرآن ہی لکا لیا انہاں دے کول تے جے آکھو نہیں ایو قرآن ہے، چلو اسی تہاڈی گل من لینے ہاں، پر جنہاں تانوں قرآن دتا ہے مڑ او جے ہن مرتد تے انہاں دا دتا ہویا قرآن تسی کیوں قبول کر دیو؟